تے جاؤ پہلا تسی حسنین کریمین رضی اللہ عنہما دے والد جیسا والد لے آؤ، انہاں دی والدہ جہی والدہ، انہاں دے نانا جان جیا نانا، انہاں دی نانی جان جہی نانی، انہاں دے چاچا جان جیا چاچا، انہاں دے مامو جان جیا مامو لے آؤ، اور تسی کدی بھی نہیں لا سکتے، کیونکہ انہاں دے والد حضرت علی مرتضی شیر خدا رضی اللہ عنہ نے، انہاں دی والدہ سیدہ خاتون جنت بی بی فاطمہ زہرا رضی اللہ عنہ، اور انہاں دے نانا جان محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے، انہاں دی نانی جان سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ عنہ نے، انہاں دے چاچا جان حضرت جعفر طیار رضی اللہ عنہ نے، انہاں دے ماموں جان حضرت ابراہیم بن رسول اللہ صلی اللہ علیہ وسلم ورضی اللہ عنہ نے، اور انہاں دیاں